يوسوس في صدور الناس من الجنة والناس. اب میں نظم کے لیے دعوت دیتا ہوں محمد علی رضا جن کا تعلق بدتریبی سے ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. اور جنت نو جاوے گی اور جنت نو جاوے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. اور جیڑے پاسے رحمت غفور ہووے گی اور جیڑے پاسے رحمت غفور ہووے گی اس پاسے فاطمہ دے بال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. اور جیڑے صدا پڑھدے نے درود آپ تے اور جیڑے صدا پڑھدے نے درود آپ تے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. اور آپو آپ ساریاں نو پئی ہووے گی اور آپو آپ ساریاں نو پئی ہووے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. جدو دن حشر دے سوال ہون گے ہمیں ساڈے آمینہ دے لال ہون گے. وسلم.